جدو بندہ مومن دی روح جسم وچوں فرشتے کٹ کے لے کے جان لے آسمان دی طرف پرواز کر لینے فَتَلَقَّاهُمْ مَلَائِكَةٌ مِّن دُونِ السَّمَاءِ آسمان والے فرشتیاں دے نال ملاقات ہوندی ہے او پوچھ دینے کس دی روح کٹ کے لے کے آئے ہو فرشتے موت والے انہاں جناب دستے نے ہادا فلان ابن فلان فلان بن فلان دی روح اللہ دے حکم نال لے کے آ رہے ہیں فرشتے پوچھ دینے کس طرح دی روح ہے جنہیں موت والے فرشتے نے او کہندے نے کانا یعملو کیتا و کیتا بمحاسنی عملی ایسی اس بندے دی روح کٹ کے لے کے جا رہے ہیں جڑا صبح بھی قرآن پڑھ رہا سی شام نو بھی قرآن پڑھ رہا سی اس دی روح لے کے جا رہے ہیں جڑا دن نو روزہ رکھدا سی رات نو جناب قیام کردا سی دن نو روزہ رکھدا سی رات نو سجدہ کردا سی اسی اس دی روح کٹ کے لے کے جا رہے ہیں جدی اکھ بھی بڑی پاک ہے جدے کل بھی بڑے پاک لے اسی اس دی روح کٹ کے لے کے جا رہے ہیں جدی زبان لے کدے کسی دی عزت کینچی دی طرح کٹی نہیں جس نے جہاد دی بڑی کوشش کیتی ہے جس نے تقوی دی بڑی کوشش کیتی ہے جدو دنیا جناب حرام خوری دی اندر سی اس نے حلال کمان دی کوشش کیتی ہے جدو فحاشی تے جناب عروج سی فحاشی وال نہیں گیا اس نے رب نو راضی کیتا ہے جدو اریانی دا عروج سی اریانی وال نہیں گیا اس نے رب نو راضی کیتا ہے لوگوں روح قبض کرن والے فرشتے انہاں فرشتیاں نے اس طرح بندے دا تعارف کروا رہے لے بڑا نیک سی متقی سی پرہیزگار سی جدو اس طرح تعارف کران گے پھر آسمان والے فرشتے پتہ کی کمل گے فَيَقُولُونَ مَرْحَبًا بِكُمْ وَبِهِ اے موت والے فرشتوں تو انوی خوش آمدید کر لیا اس پاک روح نوی خوش آمدید کر لیا آسمان والے فرشتے جناب انہاں خوش آمدید کہیں گے انہاں دا استقبال کریں گے پھر کی ہوئے گا حضور نے فرمایا فَيَسْعَدُ بِهِ مِنَ الْبَابِ الَّذِي كَانَ يَسْعَدُ مِنْهُ عَمَلُهُ حضور نے فرمایا پھر جتھے اس بندے دی نماز جائے گی جس دروازے میں زکاة جائے گی اس دی پرہیزگاری جائے گی اس دا تقوی جائے گا جدر جدر اس دی عمل جامل گے ادھر ادھر جناب فَيَشْرُقُ فِي السَّمَاوَاتِ حضور نے فرمایا اس روح دی وجہ تو آسمان روشن ہو جائے